بسم الله الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اسلامی وظائف اور اسلامی معلومات کے لیے ہمارے اس چینل کو سبسکرائب ضرور کر لیں اور ساتھ میں بیل آئیکن کو لازمی پریس کر لیں تاکہ ہمارے ہدی للناس چینل کا ہر نیا آنے والا ویڈیو آپ کے موبائل میں بآسانی آپ تک پہنچ سکے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إن
إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الرحمن الرحيم سامعین محترم، اللہ رحیم و کریم دی بابرکت کتاب مبین دے وچوں جس پر رحمت مقام ذیشان نو میں اس وقت تواڈے سامنے تلاوت کیتا ہے۔ پہلے اس مقام دی پہچان فرما لینا۔ اے مقام عالی شان اللہ مالک العلام دی پر رحمت کتاب دا پہلا پارا، سورت دا نام سورت الفاتحہ۔ اللہ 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 والو، گزشتہ خطبہ جمعہ دے اندر اللہ رب العزت دے دو نام پاک الرحمن اور الرحیم انہاں دونوں ناواں دے متعلق میں گزشتہ خطبہ جمعہ دے اندر اور پھر اس تو پچھلے خطبہ جمعہ دے اندر بھی تذکرہ کیتا ہے، اور انشاءاللہ الرحمن آج دے بھی اس عظیم و شان
خطبہ جمعہ دی اندر میں اللہ رب العزت دے اینا دونا نام پاک جو کہ صفاتی نام نے الرحمن الرحیم اینا دونوں دے حوالے دے نال ہی گفتگو کرانگا۔ دعا کرو اللہ مینوں حق اور سچ بیان کرن دی توفیق نصیب فرمائے۔ قرآن دیو پروانیوں، الرحمن الرحیم جس دا معنی اے وے کہ نہایت مہربان اور رحم کرنے والا او اللہ رب العزت دی ذات ہے جو انساناں تے رحم بھی کر دی ہے اور انساناں دے اتے مہربان بھی ہے، اور کلے انساناں تے نہیں بلکہ جتنیاں مخلوقات نے اللہ دی ذات میرے تے تواڈے خالق و مالک ہر مخلوق دے اتے او مہربان بھی ہے تے رحم بھی کر رہے ہے۔ قرآن دے او پروانیو، آؤ ذرا ہن اپنی اس بات نو جو کہ پچھلے خطبہ جمعہ دے اندر رہ گئی سی انہوں میں انشاءاللہ آج دے خطبہ جمعہ دی اندر سمیٹن دی کوشش کرانگا۔ رحمان اور رحیم گویا کہ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے کہ لوگو اپنے رب دے کولوں رحمت دا سوال کریا کرو۔ اگر رب دی رحمت ہوئی تو پھر انسان دے سارے معاملات جیڑے نے وہ درست ہو جان گے۔ اگر انسان تو چاہنے کہ میرا رب مینوں گناہاں تو معاف کر دے وے تے پھر آؤ او دی رحمت نو تلاش کریے۔ اگر کوئی بیمار آدمی چاہتا ہے کہ میرا رب مینوں شفا دے دے وے تے پھر او دی رحمت تلاش کرنی چاہیے۔ اگر کوئی چاہتا ہے کہ مینوں رزق مل جائے تو پھر او دی رحمت تلاش کرنی چاہیے۔ اگر کوئی چاہتا ہے کہ آپس دے اندر اتفاق و اتحاد دی فضا قائم ہو جائے تو پھر اس دی رحمت نو تلاش کرو۔ اگر چاہتے ہو کہ اولاد دا میٹھا میوہ مل جائے تو پھر اللہ دی رحمت نو تلاش کرو۔ اگر چاہتے ہو کہ مصیبتاں، پریشانیاں، ازمائشاں اور دکھاں دے کولو سانو حفاظت مل جائے تو پھر اللہ دی رحمت نو تلاش کرو۔ اور انسان
اگر چاہنے کہ تنازعات لڑائی تے جھگڑے ختم ہو جان تے پھر بھی اودی رحمت نو تلاش کرو. اگر چاہتے ہو کہ دنیا دے اتے کامیابی مل جائے تے پھر اودی رحمت نو تلاش کرو. اگر چاہتے ہو کہ میدان محشر دے اندر کامیابی مل جائے تے پھر اودی رحمت نو تلاش کر. او ویراں ساتھیات بزرگا اگر چاہنے کہ جہنم دے کولو آزادی مل جائے تو پھر بھی اودی رحمت نو تلاش کر. اگر چاہنے کہ جنت دا داخلہ مل جائے تے پھر بھی اودی رحمت نو تلاش کر. گویا کہ ہر معاملے دی اندر اودی رحمت دے طلبگار ہونا چاہیے. تے دعا کرو اللہ اپنی رحمت دے ساڈے تے نزول کر دے. میرے اور تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف فرمانے، صحابہ کرام رضوان اللہ علیہم المجمعین بھی تشریف فرمانے. گفتگو ہو رہی ہے تے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے میرے صحابہ دی جماعت جدوں رب کولو جنت دا سوال کرو تے پہلے او دی رحمت دا سوال کریا کرو، کیونکہ او دی رحمت تو بغیر جنت دا داخلہ مل سکدا؟ بولو جنت دا داخلہ مل سکدا؟ او دی رحمت تو بغیر جنت دا داخلہ نہیں ملے گا. تو صحابہ کہنے لگے یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سونیا محبوبہ تواڈی تے او ذات ہے کہ تواڈے جب تک تسی جنت دا دروازہ نہیں کھڑکاؤ گے اور جب تک جنت دے دروازے تے جا کے تسی دروازہ نہیں کھڑکاؤ گے، گویا کہ جنت دا دروازہ بھی کھولنا ہے تے عرشاں والے خدا نے سب تو پہلے تواڈے تے کھولنا ہے. تے سونیا محبوبہ کیا تسی بھی بغیر رحمت تو نہیں جا سکتے؟ تے آقا فرماندے نے میرے صحابہ دی جماعت ہاں میں بھی اونی دیر تک جنت اندر داخل نہیں ہو سکتا جب تک رب دی رحمت دا نزول نہیں ہوئے گا. اس واسطے قرآن دے او پروانیوں ہر معاملات دی اندر چاہے کوئی بیمار ہے، چاہے پریشان ہے، چاہے کوئی بے اولاد ہے، چاہے کوئی تنگ دست ہے، انہوں چاہیے کہ سب تو پہلے رب دے سامنے گڑ گڑائے تے او دی رحمت دا سوال کرے. ویکھو نا ایک رب دا نبی ہے، اے دا نام ہے جناب زکریا علیہ السلام. اولاد دی ضرورت پہ گئی ہے تے کی آندے نے رب دا قرآن سن لو. آواز آندی ہے مولا فرماندے نے کاف ہا یا عین صاد ذکر الرحمتی لفظاں تے غور کرو. فرمایا ذکر الرحمت ربی کا عبدا زکریا اذ نادى ربه نداء خفيا قال رب إني وهن العظم مني واشتعل الرأس شيبا ولم أكن بدعائك رب شقيا وإني خفت الموالي من ورائي وكانت امرأتي عاقرا فهب لي من لدنك وليا
یرزنی و یرز من آل یعقوب واجعل ربی رضیّا۔ تے آواز آ رہی ہے، فرمایا یا زکریا، کہہ لو سبحان اللہ، یا زکریا انا نبشرک بغلام اسمہ یحییٰ لم نجعل له من قبل سمیعا۔ قرآن دے پروانیوں بتائے لگا جناب زکریا علیہ السلام اولاد دی ضرورت پئی ہے تے رب دے سامنے آکے گڑ گڑا پیندے نے، رب دے کولوں آکے سوال پہ کر دینے، رب دے سامنے چولی پھیلا رہنے، رب دے سامنے اپنا دامن پھیلا رہنے۔ اور پتہ لگا ایتھے انبیاء کولو سانو سبق ملے ہے، درس ملے ہے۔ انبیاء نے رب کو لو منگ کے تے سانو دس دیتا ہے۔ اور لوگوں جدوں بھی منگنا ہوئے تے رب کو لو منگنا ہے، جدوں بھی کوئی سوال کرنا ہوئے تے رب دے سامنے سوال کرنا ہے۔ اولاد دی ضرورت پہ جائے تے عرشاں والے خدا دے سامنے دامن پھیلانا ہے۔ میرے ویر میرے برادر، جدو رب دے سامنے انسان آندا ہے، جدو رب دے سامنے آندا بندہ آگے خالی دامن لے کے آندا ہے تے رب دے کولوں آگے سوال کردا ہے۔ اور میں پہلے دس دیتا ہے سوال جدو بھی کرنا ہے پہلے رحمت دا سوال کرنا ہے۔ آکھیا کر اللہ میں گناہگار بڑا، اللہ خطا کار بڑا، اللہ میں سیاہ کار بڑا۔ اے عرشاں والے یا ربا اپنی رحمت دا نزول کر دے، اللہ اپنی رحمت دا نزول کر دے۔ تے قرآن دیو پروانیو جدو رب رحمت دا نزول کر دے گا پھر انسان گناہگار نہیں رہے گا، اللہ او دے گناہ مانو معاف فرما دیں گے۔ اگر کوئی اولاد دا طلبگار ہے رب دے کولو سوال کر دے، اولاد دا سوال کرن تو پہلے رب دے سامنے او گڑ گڑاندہ روندہ تے رب کولو رحمت دا سوال کردہ۔ او ایس کتاب دے اتارن والے دی قسم ہے رب انہوں پھر بے اولاد رہن دے گا۔ اولاد دا کارخانہ تے اللہ عظیم البرتر دے ہاتھ اندر ہے۔ قرآن دے او پروانیوں اجے سمجھ نہیں آئی، دیکھ لو بات ہو رہی ہے الرحمن الرحیم۔ توجہ میری طرف، سیدنا جناب آدم علیہ السلام غلطی ہو گئی، بھول گئے۔ رب نے آکھے آدم جی رب جی کی حکم میں کی آڈر ہے؟ فرمایا میرے آدم اے جنت اندر رہو، کھاؤ پیو عیش کرو آرام کرو، لیکن آؤ جیڑا درخت ہے او دے لاگے نہیں جانا، اس درخت دے لاگے نہیں جانا۔ اچھا اللہ وقت گزردا گیا لیکن وہ شیطان لائن جیڑا ہے او نہیں چاہتا کہ اے جنت اندر ہمیشہ ہمیشہ رہے۔ او آکے آندہ اے آدم اگر چاہنے کہ رب تینو ہمیشہ جنت اندر رکھے تے پھر آؤ جیڑا درخت ہے او دا پھل کھانا پوے گا۔ رب نے ایویں نہیں تینو منع کیتا، رب تینو جنت وچ نہیں رکھنا چاہتا، لہذا اگر تو ہمیشہ ہمیشہ رہنا چاہنا ہے تے پھر اس درخت دا پھل کھانا پائے گا۔ اور پتہ یہ لگا عالم الغیب اگر کوئی ذات ہے تے بولو کی دی؟ رب دی ذات ہے۔ رب تو علاوہ
کوئی نبی، کوئی ولی، کوئی غوث، کوئی قطب رب تو علاوہ غیب جان سکدا؟ اے جاندا تے رب جاندا۔ اور ایویں نہیں آکھیا سننا رب دا قرآن، فرمایا ہو واللہ الذی لا الہ الا هو عالم الغیب والشہادۃ هو الرحمن الرحیم۔ اتھے بھی الرحمن الرحیم فرمایا ہو واللہ الذی لا الہ الا هو عالم الغیب عالم الغیب عالم الغیب۔ پتہ لگا عالم الغیب اگر ذات تے او خدا دی ذات عرشاں والے خدا دی ذات رب تو علاوہ کوئی نبی ولی بھی نہیں جاندا۔ عالم الغیب والشہادت هو الرحمن الرحیم۔ تو قرآن دے پروانیوں میں دس رہا سا جناب سیدنا آدم علیہ السلام میرے تے تواڈے باپ بابا جی آدم علیہ السلام بھول گئے، لغزش ہو گئی، بھول گئے نا جدوں تے ہن رب نے جنت چوں کڈ دتا تے دنیا اتے بھیج دتا تے کی آندے نے ربنا، لفظاں تے غور کریا جے، ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا وہی بات الرحمن الرحیم، نہایت مہربان تے رحم کرن والا تے جناب آدم علیہ السلام ہن رب دے سامنے گڑ گڑاندے نے، روندے نے تے آندے نے ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ قرآن دے پروانیوں آج سمجھ نہیں آئی تے آؤ میں آدم ثانی نال تواڈی ملاقات کراواں۔ آدم ثانی کون نے؟ جناب نوح علیہ السلام۔ آواز آندی ہے مولا فرماندے نے وَإِلَّا تَغْفِرْ لِي وَتَرْحَمْنِي۔ جناب نوح علیہ السلام بھی رب کولو او دی رحمت دا سوال کر رہے نے، جناب آدم رحمت دا سوال کر رہے نے، فرمایا وَإِلَّا تَغْفِرْ لِي وَتَرْحَمْنِي أَكُن مِّنَ الْخَاسِرِينَ۔ تے کدی تسی بھی رب دے سامنے رو کے گڑ گڑا کے او دے کولو رحمت دا سوال کر لیا کرو۔ اسی آئے جمعہ پڑھیا چلے گئے، رسمی طور آئے جویں خالی دامن آئے ہمیں چلے گئے، او بد نصیب آدمی ہے اور جنہوں رب نے موقع بھی دیتا تھے او مسیطے آکے ستیا ہی گزار دیندہ ہے۔ رب نے انہوں موقع دے دیتا ہے لیکن وہ جناب توجہ نہیں کر رہا، او دی توجہ جیڑی ہے کسے اور پاسے جا رہی ہے، وہ بیٹھا پامیں مسجد اندر ہے لیکن دل تے دماغ کسے اور پاسے وے۔ وہ بد نصیب آدمی ہے کہ جیڑا رب دے در تے آئے تے خالی مڑ جا۔ اللہ سانو اپنے در تو خالی نہ موڑی۔ اوے آمین تے کہہ لو یار۔
ایڈے ہی اسی گئے گزرے کہ آمین بھی نہیں کہہ سکتے. اللہ سانو اپنے در تو خالی نہ موڑی. قرآن دیو پروانیوں دیکھ لو جناب نوح علیہ السلام کی آندے نے وَإِلَّا تَغْفِرْ لِي وَتَرْحَمْنِي أَكُن مِّنَ الْخَاسِرِينَ. پتہ لگا جناب نوح علیہ السلام بھی او دی رحمت دا سوال کر رہے نے. اجے سمجھ نہیں آئی تے آئے جناب موسیٰ کلیم اللہ علیہ السلام رب دے سامنے چولی پھیلائیے تے کی آندے نے رب اغفر لی اغفر لی ولأخی وادخلنا فی رحمتک وادخلنا فی رحمتک وانت ارحم الراحمین. اور ادھر جناب ایوب علیہ السلام 18 سال دا بیمار چار پائی تے پیا 18 سال دا بیمار تے اے قرآن اعلان کر رہے تے کی آندے نے وَأَيُّوبَ. پھر کہہ لو سبحان اللہ. اور قرآن سن کے کھل کھلا جایا کرو مسکرا جایا کرو. فرمایا لیکن اے او دے دل اندی محبت آئے گی جدے دل چ قرآن دی محبت تے پیار ہے تے جنہوں قرآن نال پیار محبت نہیں او چپ کر کے بیٹھا آیا تے او میں گیا چلا. میرے بھائی میرے برادر سننا رب دا قرآن. اللہ قرآن دا پیار بھی نصیب فرما دے. فرمایا وَأَيُّوبَ اِذْ نَادَىٰ رَبَّهُ. بیماری دی حالت اندر رب دا دروازہ کھٹکھٹایا ہے. رب کو لو شفا منگن ڈے نے رب دے سامنے چولی پھیلائی ہے. یا اللہ 18 سال دا بیمار 1 سال 2 4 سال نہیں 18 سال دا مریض جیڑا 18 سال دا بیمار جیڑا ہن رب دے سامنے اپنا دامن پھیلاندہ تے کی آندہ وَأَيُّوبَ. ہائے قرآن میں تیرے تو صدقے لکھ وار قربان جاواں. اور پتہ لگا رب کو لو خلوص نیت نال خلوص دل نال جناب ایوب نے رحمت دا سوال کیتا ہے. رب نے اودا تذکرہ ہی قرآن وچ بیان کر دیتا ہے. فرمایا وَأَيُّوبَ. اور کیا اسی آج رب کو لو رحمت دا سوال کریے تے رب ہائے میں سمجھنا وہ کتنے خوش نصیب اور کتنے مقدرہ والے قسمتہ والے ہون گے. اور آج ایتھے بے کے تو رحمت دا سوال کر رب فرشتیاں وچ بے کے اعلان کرے کہ میرے فلاں بندے نے میرے سامنے رحمت دا میرے کو لو سوال کیتا ہے. فرشتیوں گواہ ہو جاؤ میں اپنی رحمت نالے دے سارے معاملات نوی درست تے حل فرما دیتا ہے. فرمایا وَأَيُّوبَ اِذْ نَادَىٰ رَبَّهُ أَنِّي مَسَّنِيَ الضُّرُّ وَأَنْتَ أَرْحَمُ الراحمین. ایک بات اور نوٹ کر لو قرآن دیو پروانیوں رب عزت دے وے مقام دے وے رب کاروبار چلا دے وے اور رب کسے دا محتاج نہ رکھے. خدا دی قسمیں اے وی او دی رحمت ہے. رب کسے دا محتاج نہ بنائے اے وی او دی بولو اے وی او دی رحمت ہے. ورنہ ویندے نہیں جے در در تے بیچارے منگن آلے آج ایس دروازے تے اگلے دروازے تے پھر اگلے دروازے. اوے اے رب دا لکھ ہا دفعہ او میاں کروڑ ہا دفعہ رب دا سی شکر ادا کریے تے شکر ادا نہیں کر سکتے کہ رب نے کسے دے دردہ محتاج نہیں بنایا. ہائے ہائے. تو میں داسے ریاسی اگر رب عزت دے دے وے مقام دے دے وے اگر رب جیڑا ہے او جناب کاروبار بہتر چلا دے وے تے پھر غرور نہیں تکبر نہیں. کئی جناب 4 آنے آ جان او کسے ماڑے نہ سلام لینا بھی گوارا نہیں کر دے.
وہ غریب کو لے بہنا گوارا نہیں کر دے، کسے پریشان کو لے بیٹھنا گوارا نہیں کر دے۔ اکڑ اینی ہے، غرور این ہے، تکبر این ہے۔ اور پروانیوں پتہ اے لگا جیڑی ذات دین والی ہے او لے جانتے بھی قادر ہے۔ بولو او لے جانتے بھی، او لے جانتے بھی قادر ہے۔ اس واسطے حقوق العباد جیڑے نے انہاں دا خیال کرنا ہے۔ اللہ سانو حقوق العباد دا خیال کرن دی توفیق نصیب فرمائے۔ اور حقوق العباد دے وچ سب تو پہلے ماں باپ جے، سب تو پہلے تیرے والدین، تیرے بہنا بھائی، تیرا کنبہ قبیلہ عزیز و اقارب، سب تو پہلے او حقوق العباد اندر نے۔ ورنہ کل قیامت والے دن اگر انہاں دا خیال نہیں کریں گا تے رب دے درمیان کل قیامت والے دن میدان محشر اور رب نے سامنے کھڑیاں کر لینا ہے، اور میاں اتھے ایک ایک پائی دا حساب کتاب ہو جانا ہے۔ دیکھ لے جناب سلیمان علیہ السلام، رب نے بادشاہت دیتی، عزت دیتی، مقام دیتا، اور حتیٰ کہ جانواراں دیاں بولیاں دا علم عطا کر دیتا۔ اس تو بڑھ کے رب دی رحمت کیڑی ہو سکتی ہے کہ جناب سلیمان علیہ السلام اکڑے نہیں، غرور تے تکبر چ نہیں آئے۔ جناب میرا کمال ہے، یہ سب کچھ میرا کمال ہے، نہیں، بلکہ کی آندے نے قرآن سن لو، فرمایا قال رب اوزعنی ان اشکر نعمتک الذی انعمت علی وعلی والدی اور آج بڑے ماں باپ جنہ ساری زندگی اپنا روپیہ پیسہ لگا کے اولاد نو کامیاب بنایا، آج وہ اولاد جیڑی ہے انہاں دا پتر آج ڈاکٹر ہے، MBBS ہے، اور جناب پروفیسر ہے، SP ہے، DSP ہے، اور میاں او صدر ہووے، وزیر اعظم ہووے، وزیر اعلیٰ ہووے، MPA ہووے، MNA ہووے، او دے پیچھے ہاتھ تھے تے ماں باپ دے، بولو کی دا؟ تے جیدوں او والدین بڑا پیچھا ہو جاندے نے تے ظالمہ تو انہاں نو انجی پولے جانا ہے، کنڈ کر جانا ہے۔ جناب یہ تے ساری میری محنت ہے، یہ تے سب کچھ میں ہی کیتا ہے، انہاں نے میرے لئے کی کیتا ہے۔ توبہ اللہ میری توبہ۔ آج ایسی بد نصیب اولاد یہ جملے کہیں دی نظر آ رہی ہے، جناب انہاں ساڑھے لئی کی کیتا ہے، یہ سب کو جیسی کیتا ہے۔ کہ جناب سلیمان علیہ السلام جتھے رب دا شکریہ ادا پہ کر دینے اتھے ماں باپ دا بھی شکریہ ادا کر رہے ہیں۔ تے کی آندے نے قال رب اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی وان اعمل صالحا ترضاه وادخلنی غور کرو رب دا پیغمبر ہے تے اے او بادشاہ جن دی جس دی بادشاہت جیسی رب نے کسے نو بادشاہت نہیں دیتی، تے اے کی کہہ رہے ہیں زبان حال نال کی کہہ رہے ہیں وَأَدْخِلْنِي بِرَحْمَتِكَ وَأَدْخِلْنِي بِرَحْمَتِكَ آندے نے اے اللہ اپنی رحمت اندر داخل کر لے، اے اللہ اپنے پیغمبر
اپنے بندے سلیمان نو تو اپنی رحمت وچ لے لا، اللہ اپنی رحمت اندر داخل کر لا۔ وَأَدْخِلْنِي بِرَحْمَتِكَ فِي عِبَادِكَ الصَّالِحِينَ۔ قرآن دیو پروانیوں، اے تے جناب سلیمان علیہ السلام نے تے اجے سمجھ نہیں آئی تے میں تواڈے سامنے اپنے تے تواڈے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا تذکرہ بیان کراں، اور میں صدقے تے قربان جاواں خدا دی قسم آمنہ دے لال دی ذات تے او ذات ہے جنوں رب نے سراپا رحمت للعالمین بنا دیتا ہے، سراپا رحمت للعالمین۔ تے رحمت دا پتہ اودوں لگے گا، اے بات نوٹ کرنا ذرا دھیان نال۔ ایک بندہ آندا جناب مینوں کیویں پتہ لگے گا کہ میرے تے رب نے اپنی رحمت دا نزول کر دیتا ہے؟ آندا مینوں کیویں پتہ لگے گا کہ میرے رب نے میرے تے رحمت دا نزول کیتا ہے یا میرے تے وہ راضی ہو گیا؟ کیویں پتہ لگے گا؟ آمنہ دے لال دی سیرت دا مطالعہ کر۔ رب نے ایویں رحمت للعالمین نہیں بنایا۔ مکے والیاں دیوانہ آکھیا، میرے مصطفیٰ دیوانہ آکھیا، او بولو انہاں دیوانہ آکھیا؟ آمنہ دے لال نے جواب اندر انہاں نو دیوانہ آکھیا؟ انہاں پاگل آکھیا؟ میرے مصطفیٰ نے جواب وچ انہاں نو آکے پاگل آکھیا؟ انہاں جادوگر آکھیا؟ میرے پیغمبر نے انہاں نو جادوگر آکھیا؟ نہیں، اے رحمت پتہ ہے لگا اگر کوئی ظلم کر جائے او دے ظلم نو برداشت کرنا، او دے ظلم نو نظر انداز کرنا، اگر کوئی گال دیندہ او نو جناب معاف کر دینا، اگر کوئی اکیچڑ اچھال دے او نو معاف کر دینا، اگر کوئی گندگی پھیلاندہ او نو در گزر کر جانا۔ اور جیڑا بندہ اے عمال جیڑے نے اینا تے عمل کر لوے گا، خدا دی قسمیں انہیں رب دی رحمت دا حصہ پا لیا۔ او دیتے رب دی رحمت دے نزول، اور گج کے بولو تو اڈنو تے میرا خیال ضرورت ہی نہیں رحمت دی ہے۔ ایڈے ٹلے اللہ سب دے اپنی رحمت دا نزول کر دے۔ کہ پتہ نہیں میری سمجھ نہیں آ رہی تو انہوں کیوں بھی آ رہی کہ جا رہی ہے؟ میں نے تو لگتا اگلی بھی جا رہی ہے۔ اللہ سمجھ عطا فرمائے۔ اے دے چ جرم قصور بھی ساڈا، کاش کہ اسی قرآن نو ترجمے نال پڑھیا ہوندا، کاش کہ اسی قرآن دا مطالعہ کیتا ہوندا، کاش کہ اسی قرآن نو پڑھ دے ہوندے، لیکن اسی قرآن نو ایک بس الماری دی کتاب بنا کے رکھ دیتا ہے، بس پئی ہے تے پئی ہے۔ اللہ سانو سمجھ عطا فرمائے۔ قرآن دے پروانے ہو پتہ لگا جیڑا کسے دیاں غلطیاں نو معاف کر دے وے، درگزر کر دے وے، او دیتے رب دی رحمت دے۔ بولو او دیتے رب دی رحمت دے۔ برادری رشتہ دار کنبا قبیلہ لڑن واسطے آئے تے انہاں دے سامنے میاں لڑائی نہیں، جھگڑا نہیں، انہاں نو پیار نال بٹھاندا ہے، قریب بٹھاندا ہے، انہاں دی عزت کردا ہے، انہاں دا ادب کردا ہے، انہاں دا احترام کردا ہے۔ اچھا بھی ایمانداری نال دسو، کوئی جو کرو لڑن واسطے آ جائے دوسرے نال، دوسرا بندہ ہاتھ ہی نہیں چوکدا تو انہوں شرم آئے گی کہ نہیں؟ بولو شرم آئے گی کہ نہیں؟ او خدا دی قسمیں اپنے اندر آپ مر جائے گا جدو تو دے سامنے ہاتھ نہیں اٹھائیں گا۔ اور اے ہی سیرت میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، اور قرآن اعلان کر رہے ہیں، فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ۔ اے چاند بنائے، سورج بنائے، اے روشنی ہے۔ میں پچھلے خطبہ جمعہ دے اندر بھی دسے ہے، بیان کیتا ہے،
رات بنائی رحمت دے، دن بنایا جے کلی رب رات ہی رکھدا تے جناب کلا دن ہی رکھدا تے میاں اے نظام چل سکدا؟ اور پھر ویکھو چاند بنائے، سورج بنائے، او انسانا اے سب کچھ تیرے لئی، اے جو کچھ نظر آ رہے ہیں نا زمین تے، جو کچھ تو دیکھ رہے ہیں اے سب کچھ تیرے لئی اور تینوں اپنے لئی، اے سب کچھ تیرے لئی تے تینوں انہیں اپنے لئی بنایا۔ فرمایا وما خلقت الجن والانس الا لیعبدون، میں جنہ تے انساناں نو اپنی عبادت لئی بنایا۔ اور قرآن دے پروانیوں غور کرنا، کدی ویندے نہیں جے آسمان رات نو ستارے چمک رہے نے، میاں چاند آ رہے ہیں جا رہے ہیں اپنی منزل جیڑی طے کردہ جا رہے ہیں۔ اور کسے بڑی پیاری گل کی تھی، فرماندے نے دو دیوے آسمان اتے، اے چاند تے سورج ایک رات نو پیا چمک دے تے ایک دن ہے، او دو دیوے آسمان اتے تے کر کر چانن لاون، پر ہر ہر بندہ جس وال جاوے اے نال برابر جاون، اوے عابد زاہد ظالم فاجر نافرمانی والے، او سب سرکاری لنگر کھاون، او سب سرکاری لنگر کھاون تے پالن والا پالے، عملاں ذاتاں باجوں جے کر ود کٹ رزق پہنچاوندا، رب العالم کیویں سداندا تے رازق کے آنا جاندا۔ قرآن دے پروانے ہو پتہ لگا رب نے نبی نو میرے تے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نو سراپا رحمت بنا دیتا ہے تے قرآن اعلان کر رہے ہیں، فرمایا الرحمن الرحیم، قرآن دیو پروانیو آجے نہیں سمجھ آئی تے آ جڑے رب دے ولی نے، بولو رب دے، میں ولیاں دی گل کرنا ولیاں دی نہیں، بولو جڑے رب دے ولی نے، تے ولی کون ہوندا؟ ولی پنگا پیندا، او بولو، تے ولی جیڑا چرس پیندا، ولی جیڑا او میاں کسے دیاں تیاں پہنا دیاں عزتاں ول تک دا، تے ولی در در دے جا کے مانگ دا، بولو ولی در در تے مانگ دا، اللہ سمجھ عطا فرمائے۔ ہائے ہائے اللہ جتھے میرا یزدانی شہید لیٹے اللہ دی قبر تے کروڑا رحمتان دی برخا برسا، وہ آندے اندے سی ساڈا تا معیار ہی ایویں دا بن چکی ہے نا، اے گلوں لایا تے چھوٹا ولی، لکوں لایا تے وڈا ولی، اے تے ساڈا معیار ہے نا۔ اللہ میری توبہ، او پتہ ہے لگا ولی جیڑا ہے او گلوں تیڑوں ننگا ہوندا، ولی جیڑا آدھے نو میں دسا کون ولی، تے ولی ہمیشہ رب کولو رحمت دا سوال کردہ ہے، آئی اولیاء الرحمن رجسٹرڈ ولی جنہاں نو قرآن نے ولی آکھیا، اصحاب کاف، اور قرآن اعلان کر رہے ہیں، فرمایا ربنا آتنا من لدنک رحمہ۔ اصحاب کاف جدو گئے نا غار اندر تو پریشان بڑے نے تے داخل ہوندے ہیں کی آندے نے، ربنا آتنا ربنا آتنا، پتہ لگا ولیاں بھی منگے ہے تے رب کولو، بولو کی دے کولو، او بولو کی دے کولو،
اے ولیاں منگیا تے رب کولو منگیا ربنا آتنا من لدنکا رحمتا وحیئ لنا من امرنا رشدا رب دے ولیاں منگیا تے رب کولو منگیا اے اصحاب کہف نے تے کی آندے نے یا اللہ اپنی رحمت دا نزول کر دے ولی رب کولو رحمت دا سوال کر رہے نے نبی رب کولو رحمت دا سوال کر دے نے تے میاں تو بھی رب کولو رحمت دا سوال کریا کر الرحمن الرحیم اور قرآن دیو پروانیوں میں یاد آیا رحمان کون ہے اے سننا ذرا میرے تے تواڈے پیرو مرشد جناب محمد گج کے کہہ لو صلی اللہ سارے اندھی آواز نہیں آئی صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام دا منہ بولیا بیٹا زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ انج مدینے ہو نا اس سفر دا ارادہ کر کے تے اے مدینیوں جا رہے نے طائف دی وادی جانا ہے طائف دے رستے تے جا رہے نے ایک منافق آدمی رستے چ ملیا تے او آندہ زید کدھر چلے ہیں تو جناب زید رضی اللہ تعالیٰ عنہ آندے نے یار میرا ارادہ ہے طائف وال جان دا تے میں اپنے سفر تے جا رہا تے اے منافق آدمی کہہ لگا آندہ زید یار میں بھی جانا ہے تو کیوں نہ ہوئے ایک ایک تے دو یاراں اگر دونوں کٹھے چلے جائیے تو جناب زید رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے مینوں کوئی اعتراض نہیں بلکہ مینوں خوشی ہے کہ سفر ہے چلو دو ساتھی کٹھے رل مل کے گفتگو کر دے جاواں گے خیر کہنے لگا اندر جناب تسی ایتھے رکو میں گھروں ہو کے آیا جناب زید رضی اللہ تعالیٰ عنہ رک گئے اور یہ منافق آدمی کر گیا تو ایک رسی پکڑ کے لے آیا جناب زید رضی اللہ تعالیٰ عنہ پوچھ دے نے آندے بھئی رسی دی کی ضرورت پہ گئی ہے تو کہنے لگا رستے اندر کوئی لکڑ ہوئے گی کوئی بالن ہوئے گا چلو بندہ واپسی تے لے کے آ جاندہ ہے تے جناب زید نو او دیا کوئی بھی خبر ہے کہ بھی یہ میرے نال کی کرے گا خیر دونوں جا رہے نے اور ایک جگہ تے پہنچے شدت دی گرمی دھوپ بڑی لگی ہے تے اے منافق آدمی کہنے لگا آندہ زید اگر تھوڑی دیر اسی ایتھے آرام کر لئیے تو کی خیال ہے تو جناب زید رضی اللہ تعالیٰ عنہ آندے نے کوئی گل نہیں آرام کر لینا چاہیے ٹھنڈا ہوئے گا تے نکل پائیں گے جناب زید رضی اللہ تعالیٰ عنہ ایک دیوار دی اوٹ دیوار دے سائے تھلے اینا جناب اپنا سر رکھے ہے تے تھکے ہوئے سن سفر دی تھکاوٹ سی لیٹ دے گئے تے نیند آ گئی اور وہ منافق آدمی اٹھیا اگے بڑھیا تے آگے جناب زید رضی اللہ تعالی عنہ اے دے قریب آندہ تے میاں اے رسی پکڑ کے تے جناب زید رضی اللہ تعالی عنہ نو اس رسی دے نال جکڑ دیندہ اے دے ہاتھ پیر بن دیندہ جناب زید رضی اللہ تعالی عنہ انج اٹھے تے ویکھیا پاؤں بھی بننے ہوئے نے تے ہاتھ جیڑے نے انہاں نو بھی بنیا ہویا ہے تے جناب زید رضی اللہ تعالیٰ عنہ آندے نے اوے منافقہ کی گل ہے مینوں تو ایتھے جکڑیا کیوں ہے اے آندہ اوے زید میں تینوں جکڑیا اس واسطے وے کہ تینوں میں ہن قتل کر دینا جناب زید رضی اللہ تعالیٰ عنہ پریشان ہو جاندے نے تے آندے نے او میاں اپنا تے کوئی رستے دے اندر اختلافات بھی نہیں ہوئے کوئی لڑائی جھگڑا بھی نہیں ہویا
اور مدینے دے اندر بھی اج تک میرا تے تیرا کوئی لڑائی جھگڑا نہیں ہویا. کی گل ہے کیوں مینوں قتل کرن لگا؟ او آندا زید اے دے ج کوئی شک نہیں، اج تک میری تیری کوئی لڑائی ہوئی نہیں، اج تک میرا تے تیرا کوئی جھگڑا اختلافات نہیں ہوئے. تے جناب زید رضی اللہ تعالیٰ عنہ آندے نے پھر کی گل ہے مینوں مارنا کیوں چاہنا ہے، مینوں قتل کیوں کرنا چاہنا ہے؟ اے آندا ہے میں قتل اس واسطے کرنا چاہنا ہاں کہ تو محمد دا بیٹا ہے صلی اللہ علیہ وسلم، تو محمد دا بیٹا ہے تے جدوں نبی نو تیرے قتل دی خبر پہنچے گی تے انہوں تکلیف ہوئے گی، دکھ ہوئے گا، پریشانی ہوئے گی، تے صحابہ جڑے نے وہ بھی پریشان ہون گے کیونکہ میں منافق ہاں، میں مسلمان نہیں، میں تے منافق ہاں، میں نبی نو تکلیف ہی دینا چاہنا، میں صحابہ نو پریشان ویکھنا چاہنا. میرے ویر میرے برادر جناب زید رضی اللہ تعالیٰ نو خاموش ہو جاندے نے. اینی گل سنی ہے اور انہیں تلوار کڈ لئی ہے تے انج کر کے او میاں تلوار اج مارن لگدا ہے تے جناب زید رضی اللہ تعالیٰ نو دل وچ اپنے رب نال کال ملا لیندے نے، دل وچ اپنے رب نال کال ملا لیندے نے. تے میاں کی آندے نے یا رحمان اغثنی، یا رحمان موضوع الرحمن الرحیم. تے اے زید آندا یا رحمان اغثنی، میں نہ کیے اے مہربان، اے رحمت کرنے والے، اے رحم کرنے والی ذات، اے میرے رحمان، اے اللہ اغثنی، اللہ میری مدد کر دے، اللہ میری مدد کر دے، اللہ میری مدد کر دے. میرے بھائی میرے برادر انہیں دل وچ رب نال کال ملائی ہے، اے تلوار لے کے سر قلم کرن لگدا. او میاں 1 سیکنڈ یا 2 سیکنڈ دی بات ہے لیکن آواز آ جاندی ہے لا تقتلوہ، اوے اینو قتل نہ کری، اینو قتل نہ کری، تے کولے تے ہور ہے بھی کوئی نہیں. اے دے کناں وچ آواز پیندی ہے، اے منافق آدمی دے کناں چ آواز پئی لا تقتلوہ، اینو قتل نہیں کرنا. میرے بھائی میرے برادر اے دوڑ کے باہر جاندہ ہے، انج لگدا جی میں مینوں کسے تک لے آئے. اے باہر دوڑ دے، 4 چوفیرے نظر مار دے لیکن کوئی فرد و بشر نظر آوندا، کوئی فرد و بشر نظر نہیں آندا. دور دور تک نظر مار دے، اینو کچھ نظر نہیں آندا تے آندا شاید میں گھبرا گیا ہوواں، ایویں وہم دی گل ہے. پھر اندر آیا اور آ کے تے تلوار کڈ کے تے وار کرن لگدا ہے. تے جناب زید رضی اللہ تعالیٰ عنہ، او کہہ لو رضی اللہ تعالیٰ، نبی دے صحابی دا نام سن کے گونگے بن کے نہ بیا کرو. رضی اللہ تعالیٰ، او جنہاں نو رب رضی اللہ تعالیٰ عنہ کہہ رہے ہیں، او تو بھی رب دی سنت تے عمل کر لیا کر. رضی اللہ تعالیٰ عنہ آویخلا رب قرآن اندر اعلان کر رہے ہیں، فرمایا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا. قرآن دے پروانے پتہ لگا نبی دے صحابی دا نام آئے تے کی کہنا ہے
رضی اللہ تعالیٰ عنہ جناب زید رضی اللہ تعالیٰ عنہ پھر پکار دینے میاں دل دل وچ اپنے رب نو بلاندے نے تے آندے نے یا رحمانو آغسنی اے میرے مہربان میرے تے رحم کر دے اللہ اپنی رحمت کر دے پتہ لگا اوندا بھی یقین ہے اوندا بھی کامل ایمان ہے اوندا بھی پختہ ایمان ہے جے رب نے میرے تے رحمت کر دی تھی تے میرا کچھ بگاڑ سکے گا اے میرا کچھ نہیں بگاڑ سکے گا میرے ویر میرے برادر اینی گل کیتی ہے تے پھر آواز آندی ہے لا تقتلو او اینو قتل نہ کریں اے پہلی آواز نالو زیادہ گرجنا کے پہلی آواز نالو زیادہ تیز آواز ہے میرے ویر میرے برادر اے پھر دوڑ کے باہر جاندہ ہے منافق ویکھاں آواز کدھروں آ رہی ہے لیکن باہر گیا کچھ بھی نظر آیا بولو کچھ بھی نظر آیا انہوں کچھ نظر نہیں آیا اندر آیا پختہ ارادے نہ لایا پختہ یقین نہ لایا ہونے نو میں معاف نہیں کرنا ہن تے قتل کرانگا اندر آکے تلوار دا انجوار کرن لگ دائی ہے تے میرے زید پھیرن دینے یا رحمانو آغسنی تسی بھی کہہ لو یا رحمانو آغسنی جناب زید رضی اللہ تعالیٰ نو پھیران دینے تے پھر آواز آئی لا تقتلو ہو لیکن پہلی آواز نالو بھی زیادہ تیز ہے سینہ چیر دین والی ہے انج جاپدہ ہے جی میں باری کوئی کھلوتا ہے اے منافق جلدی نال باہر نکلتا ہے تے باہر ویکھے کہ گھوڑا سوار کھلوتا ہے انہیں جناب تلوار ماری ہے تے دے جسم دے دو حصے کر کے تے زمین تے سٹ دیتا ہے میرے بھائی میرے برادر جلدی نال اندر آئے آ کے جناب زید رضی اللہ تعالیٰ نو دے ہاتھ کھول دے پاؤں کھول کے تے واپسی جان دا ارادہ کر دے تے میرے زید رضی اللہ تعالیٰ نو آندے نے اوے اون والیا تو کون ہے میں تے تینو جان دا پہچان دا نہیں اوے مسافرہ تو کدھروں آیا ہے تیرا نا کی ہے تیرا پتہ کی ہے تاکہ کل میں آمنہ دلال نو جا کے تیرا دسا انج فلاں بندے نے میریاں مدداں کی دیاں نے تے اے مسکرا کے آندہ اوے زید تو مینو پہچانیا نہیں زید تو مینو پہچانیا نہیں زید آندے نے جناب میں نہیں پہچانیا کی نام ہے تے اے آندہ آنا جبریل اوے جنوں پکاریا سی جنوں پکاریا سے یا رحمانو آغسنی دے ترانے علاپ دا سے مینو اسے رحمان نے پیجے آئے مینو اسے رحمان نے تیری مدد واسطے امداد واسطے پیجے آئے او میاں پھر پڑھ لیا کر دل دیاں تختیاں دے نال پیار تے محبت نال پڑھ لیا کر الرحمن الرحیم قرآن دیا پروانیا میں گل مک دی مقامہ اجے سمجھ نہیں آئی آ دیکھ لے میں صدقے تے قربان جاواں حدیث پاک دے لفظ نے کتاب المجابین ابن ابی الدعا اس کتاب دے اندر ابن ابی دنیا نے ایک بڑا پیارا واقعہ نقل فرمایا فرماندے نے ایک نبی دا صحابی ہے جدا نا ابو معلق انصاری پھر کہہ لو اگلیاں دی آواز آ رہی ہے پچھلے پتہ نہیں پانک پی کے بیٹھے نے اور رضی اللہ تعالی عنہ ابو معلق انصاری رضی اللہ تعالی عنہ یہ بہت بڑے تاجر سن تے کپڑے دا کاروبار کر دے کچھ اور ایک نال دو چار دوست انہاں دا بھی مال لے کے یہ دوسرے گاؤں دوسری جگہ تے جا کے دوسرے شہر بیچ دے تو ایک دن نہیں سفر تے جا رہے نے تے رستے دے اندر ایک ڈاکو مل پیا سامان لدیا سواری لدی ہے
تے اگوں جناب ڈاکو مل پیا. ڈاکو نے روک لیا تے کہن لگا کدھر نو؟ اے آندے جناب میں تجارت دا میرا سامان ہے، میں تے خرید و فروخت کر رہا. انہیں سواری بھی پکڑ لئی، سامان بھی کھو لیا تے ساری تلاشی بھی لے لئی، جو درم و دینار سارے نکال لے. تو ابو معلق انصاری رضی اللہ تعالیٰ نو کہن لگے اچھا بھی تو تے اپنا کام کر لیا، ہن مینوں جان دے، اجازت دے. تے اے ڈاکو آندا جناب میں تینوں ایتھوں واپس صحیح جان دینا. اے کی کریں گا؟ آندا میں قتل کراں گا، جے تو چلا جائے گا راز فاش ہو جائے گا، لہذا تینوں میں واپس نہیں جان دینا. ابو معلق انصاری رضی اللہ تعالیٰ عنہ آندے نے او میاں تو جو بھی سی سامان سارا لے لیا یار، ہون تے واپس جان دے، میرے نکے نکے معصوم بچے نے. اے آندا میں تیرے بچیاں نوں کی کراں، لہذا میں تینوں واپس نہیں جان دینا. قرآن دیو پروانیوں ذرا دل دیاں تختیاں ذرا دل تے ہاتھ رکھ کے سنے آندے. ابو معلق بڑے ہی پریشان نے تے آندے نے او میاں تو مینوں مار تے دینا ہی ہے، ختم تے مینوں کاری دینا ہے، قتل تے تو مینوں کاری دینا ہے. تے چل آخری موقع تے انہاں کو ٹائم دے دے، میں 2 رکعت نماز ہی پڑھ لواں. آندے نے میں 2 رکعت نماز ادا کر لواں. او ڈاکو جیڑا کہن لگا جا نماز پڑھ لا. اے آئے وضو کر دینے میاں تے جا کے رب دے سامنے کھلو جاندے نے تے پہلی رکعت پڑھی ہے، دوسری رکعت دے دوسرے سجدے جا کے آندے نے یا مغیثو آغثنی. جناب زید آندے نے یا رحمان آغثنی. اے نبی دا صحابی ہے، نبی دا پروانہ تے آندہ سجدے وچ پہ کے آندہ یا مغیثو آغثنی، یا مغیثو آغثنی. انہیں 3 مرتبہ جملہ کے آئے، ایس کتاب دے اتارن والے دی قسم ہے اجے انہیں سلام نہیں پھیریا. ایک برق رفتار گھوڑا سوار اے آ رہے آئے تے ڈاکو کھلوتا ہے. انہیں آکھا لے کم بن گیا ہے، اے بھی جیڑا آ رہے ہیں انہوں بھی لٹائیں گے. میرے ویر میرے برادر انہوں کوئی پتہ نہیں میرے نال انہیں کی ہون والا ہے. ایک گھوڑا سوار آیا ہے، اگے بڑھ دائے، قریب آیا ہے، ہاتھ وچ تلوار پکڑی ہے تے اے ڈاکو دے گردن تے آ کے مار دائے تے سر جیڑا تن تو جدا کر کے سٹ دیندہ ہے. میرے ویر میرے برادر اے واپس جان لگا تے ابو معلق انصاری رضی اللہ تعالیٰ عنہ میرے بھائی میرے برادر دوڑ کے آ جاندے نے، نٹھے ہوئے آئے نے، آگے آندے نے او میاں تو کون ہے میری مدد کیتی ہو، کون ہے کدھروں آئے تیرا نام کی ہے؟ اے آندہ ہوئے ابو معلق جنوں بلایا سیگا انہیں مینوں پیج دیتا ہی، جنوں بلایا سی یا مغیث و آغثنی، اے مددہ کرنے والے، اے رحمان، اے اللہ میری مدد بھی کر دے. اے آندہ میں رب دا نورانی فرشتہ ہوں. میرے بھائی میرے برادر جناب حسن بصری رحمت اللہ علیہ نقل کر دینے اور جیڑا شخص بھی اگر 2 رکعت نماز ادا کردہ ہے، نماز تو پہلے اچھی طرح وضو کردہ ہے، وضو کرن تو بعد او نماز دی جناب 2 رکعت نماز ادا کردہ ہے، نماز تو پہلے یا نماز تو بعد یا نماز
دے وچ او آندا یا مغیث اغثنی یا مغیث اغثنی یا مغیث اغثنی، اے 3 مرتبہ کلمات آندا یا مغیث اغثنی۔ اللہ رب العزت او دے جننے بھی کم نے سارے درست فرما دیں گے۔ یا مغیث اغثنی کہن دی وجہ دے نال اللہ دے سارے معاملات نو آسان فرما دیں گے۔ اور میرے بھائی میرے برادر، الرحمن الرحیم، سبحان تو رحمان تو، کہو سبحان اللہ، سبحان تو رحمان تو، تیری صفتیں کوئی پا نہ سکا، ہر شے پہ تصرف ہے تیرا، جب حکم ہوا تب می برسا، اے مالک ابر تیرے سوا، اے مالک ابر تیرے سوا، کوئی ایک بوند بھی گرا نہ سکا، اے قادر قادر نہیں بن سکتی نہیں جن سے کبھی ایک مکھی بھی، مکھی تو بنانا دور رہا، مکھی تو بنانا دور رہا، ایک بال بھی بدلا جا نہ سکا، اور تو جس کو ڈبونے پہ آئے، تو جس کو ڈبونے پہ آئے، پھر کس کی ہے طاقت پر گرے، مجبور رہا محبوب تیرا، کشتی پر پسر کو بٹھا نہ سکا، اور یونس نے پکارا، کہو سبحان اللہ، یونس نے پکارا اے اللہ، وہ بیٹھ گیا کشتی میں، اور یونس نے پکارا اے اللہ، وہ بیٹھ گیا کشتی میں، پر حکم تیرا ٹل نہ سکا، وہ خود کو بھی پار لگا نہ سکا۔ میرے بھائی میرے برادر پتہ لگا، اے جناب اے بیڑی جیڑی ہے نا بیڑا، اے 11 سال بعد پیر عبدالقادر جیلانی تار دیتی، توبہ اللہ میری توبہ، ایتھے نبی اپنے آپ نو بچا سکے، اور بولو نبی رب دے سامنے دعا دے التجامہ کر رہے ہیں، اللہ اینا چاہ میرا پتر ہے، اللہ انہوں تے بچا لا، فرمایا نو اے تیرا نہیں، تیرا نہیں، اللہ گل کی ہے، فرمایا اے مشرک ہے تیرا نہیں، تے مشرک نو میں معاف کرنا، مشرک نو معاف نہیں کرنا، اس واسطے میرے بھائی میرے برادر اگر ڈبیاں نو تار دے تے او اللہ دی ذات ہے، اگر ڈبون دے تے او اللہ دی ذات ہے، زندگی تے موت دا مالک ہے تے اللہ دی ذات ہے۔ ان الفاظ تے میں اتفاق کرنا دعا کرنا اللہ مینوں تانوں قرآن حدیث دے عمل دی توفیق نصیب فرما۔ صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین۔